والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی نبی سائیں تیرے منہ دکھامن تو صدقے خدا سائیں محمد بناون تو صدقے رب کو ڈٹھو رات معراج کھل دے تیرے نینا دے بار چاور تو صدقے تیرا حکم نافل ہے سارے جہاں تے خدا دی خلافت چھکامن تو صدقے عجب تور سینہ تے جلوے کتونی عرب کے چادر لہامن تو صدقے حسن مجتبہ پاک بچڑا علی دا تیری سرخ پوشاک پاور تو صدقے حسین شہنشاہ ملک رضادہ تیرے بال بچڑے بہامن تو صدقے شہر چاچنا وچ فریدہ صدایو تیرے یہ دے برقے وٹاون تو صدقے اے بلبل تیرا نات خانے قدیمی اندی نات گاون علاون تو صدقے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور و کتاب مبین پیارے بزرگوں دوستوں عزیزوں لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے اللہ سونے دی حمد نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو ساڈا ای پاک محفل میلاد شریف مل بہان اپنی بارگاہ قبول مقبول فرماوے پیارے دوستو تمہاں خوش قسمت وے جیرے اج تمام کمیں کو چھوڑ
کاروبار کو چھوڑ دنیا داری کو چھوڑ اج محبوب دے ذکر چھڑ دے بیٹھو نبی سونے زیدہ فرمانے حضور علیہ السلام دا عاشق حضرت جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ فرمندن مارکا جیڑی جات سونے نبی سیدہ ملاد ہوئے ہوں جا کو عام نہ سمجھا کرو فرمائنے جیڑے گھر وچ جیڑی مسجد جیڑی وستی دے وچ سونے نبی سیدہ ملاد دا ذکر ہوئے اللہ سیدھی رحمت علیہ فرشتے آسمانے کو چھوڑ ہوں گھر کو گھیرا چاپے دن جدھاروں کھڑ درود میرے مٹھے محمد تے بھیجے دن فرمائنے اللہ سے ہوں گھر تے رحمت نزول کر چھوڑے تو خوش قسمت وے تو کو علم جو آپ سارے نہ ملاون دا سبب بنانا لے اساڑے محترم بزرگ عاشق رسول جناب قبلہ چاچا وزیر احمد صاحب اور انہیں دے بیٹے تنویر صاحب اور انہیں دے بھرا سارے اندناد میں کنیم دے لیکن اللہ انہیں کو سلامت رکھے ہر سال توہا کو بھی کٹھا کریں دن تو میں فقیر کو بھی سڑیں دن جو صحیح آج سارے ایسا انتظام کتی کھڑوں آج بیاں گالی نہ کرے سو جتنی دیر باسو محمد دا ذکر کرے سو الحمدللہ سارے محترم بزرگ عاشق رسول بھائی سید احمد صاحب غلام فرید صاحب تمام حضور دے عاشق موجود ہوئے نبی سونے دے رنگے ہوئے مثال چڑے وانتا تو آپ کو سمجھم سے جو خلیفہ ہارون الرشید دا دور ہوئے تے ایک نوجوان کنو جو غلطی تھی تے کاوڑ بادشاہ کو آئی بادشاہ کے وہ فوجیوں ایک پھاسی چڑھا پھاسی دے چھوڑو ایک فرمائنے جائے ملے پھاسی دا لہارا آئے تے انہیں پوچھے نوجوانہ کوئی آخری خواہش ہوئی تا دس اساں تیری خواہش پوری کر سکدوں ہوا کہ سونا بھی خواہش کا نہیں یہ اگر پوچھ دے وے تا ایہا خواہش ہے وہ جیڑا بادشاہ میری پھاسی دا حکم دیتی بیٹھے ہوں تانی میں کو گھدی جلو وہ اٹھی تے میں کو ہاتھ چامی لاوے چمبے وے چمبا دے ٹوڑے داوے پھاسی دے پھٹے تک پجاوے وال بے شک میں کو پھاسی چڑھاوے انہیں کہ وہ نوجوانہ گال ہیں وے تو آکے ہمیں کلو نفلی پڑھاؤں جو میں رب کو منا گھنا پیو ماں چا ملو تو انہیں کو منا گھنا اے بادشاہ دے ہاتھ ملا منتے کو کیا مل سے وہ آکے سونا کو جو ملے نہ ملے جے آنکھیں میں تا میری خواہش پوری کرو جائے ملے بادشاہ کو خبر پئیے وہ آکے اندھی پھاسی دے کانڈے تا مل گئن ہون جو ان کو ہاتھ ملا ماں میری شان گھاٹا نہیں اندہ اچھا گھیم نواؤ چمبے چمبئی پیساں پھاسی دے پھٹے تا کی پوری فرمائنے جیرے ویلے ان نوجوان کو گھنتے گن ان بادشاہ ہاتھ وچ ہاتھ پا چمبے وچ چمبا دے گلکڑی پا تے کچھ تک ٹوڑیے تے نوجوان کہ ہاں سونا میں کوئی سوال کر سکتا ہوا کسی حکم کرو کیا سوال ہے کسی میں کو اے دسو جو چمبے وچ چمبا پا تے یارے نال ٹوڑی دے یا دشمن کو نال ٹوڑی دے بادشاہ کو آکھنا پائے گے جو میاں دشمن کو دور ہٹی دے چمبا تا ہمیشہ یارے نال نیوی دے آدھے سونا چھک دی کروی یاری بنا میں چمبے وچ چمبئی پاوے تے پھاسے دے بھی چڑھا میں فرمائنے بادشاہ دے ذہن جو گال گئیے آکس ونی گارا تے کو پھاسی کنوری ہے یہ کامل فرمیندن وے جیڑا ہارون الرشید دے ہاتھ چھات پاوے کو تب پھاسے کنو کھڑا لہاوے تے جیڑا مٹھے محمد ڈلگاں ڈھاوے میرے سونے محمد دا ملاد مناوے حضور دے ذکر ٹھر دے سبحان اللہ دے نعرے لاوے اجانی اللہ سیوں کو دوزخ دی بھاکن